اقوام متحدہ کی ہوندا سارے ڈاکو بیٹھ کے فیصلہ کر دین تو کشمیر لب لے میں عراق نہ لینا تو اس بھیڑ نو کھا جا میں اس بھیڑ نو کھا جا اے نادا ترا امید غم گسارا زفرنگس اقبال روک کے کہنے لگا جلیا اور تینو کدی یورپ والے کشمیر واپس لے کے دین گے عراق واپس لے کے دین گے اور افغانستان واپس لے کے اے نادا ترا امید غم گسارا زفرنگس کہندا تینو امید ہے کہ فرنگی کدی تیرے بارے چنگا سوچن گے نا کدی وی دل شاہین سوزت بارے آ مرغے کے در چنگس اقبال کہندا جلیا شاہین دے پنجا جدو پرندہ آ جائے نا تے اودے چوں چوں کرن نا کدی شاہین دے دل وچ سوزو گداز کدی نہیں پیدا ہاں جدو کفر دے ہاتھ وچ مسلمان آ جائے او رووے او عراق دیاں بچیاں چیخن او برما دیاں بچیاں دے جناب او بازو کٹ کے تے او جناب پستان کٹ کے او جناب کباب بنا کے کھاون یا شام دی بچیاں دے سر اڑ جان تے ڈاکٹر کول دوائی نہ ہوے مٹی لا دین تے او بچیاں پھر اینجا رستے مر جان یا مقبوضہ کشمیر دیاں بچیاں دریا دے کنارے کھڑے ہو کے آواز لاون ہے کوئی محمد بن قاسم آن والا یا میں دریا وچ چھال مار دیواں ہندو فوج آ رہی اقبال کہندا تو جلا ہویا کدی بھی فرنگیاں کولو تو یہودیاں کولو تو عیسائیاں کولو تے جناب نصرانیاں کولو تے ہندوؤں کولو خیر دی توقع نہ رکھی آ بس اکو ہی دربار ہی با مصطفیٰ میرے ساتھ ہے چراغ کے دی ہماو اقبال سارے کلام دا خلاصہ اے کڈیا اقبال کہندا با مصطفیٰ میرے ساتھ ہے چراغ کے دی ہماو دربو نہ رسیدی تمام بولا بیس کہن لگا سارا دین حضور کی ذات ہے اگر یہاں تک پہنچا تو سارا دین مل گیا اگر یہاں تک نہ پہنچا تو پھر تیرے پاس